الرحمن الرحیم۔ السلام علیکم سنگیو، بھیک صابر صابری تہاڈی سیوا چ حاضر اے تہاڈے اپنے پنجابی چینل دے نال۔ امید کرنا کہ تسی خیریت نال ہووو گے تے ویڈیوز نوں ویکھ رہے ہووو گے۔ ویڈیو پسند آوے تے لائک کریا کرو، شیئر کریا کرو سنگیاں دے نال، تے چینل نوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو۔ تصوف دے انگ وچ اپنے مرشد نوں، اپنے صاحب نوں سامنے رکھدیاں ہویاں اک اجیہی غزل تہاڈے واسطے لے کے آیاں کہ امید کراں گا تہانوں پسند آوے گی۔ تے اوہ تصوف دے رنگ وچ لکھی گئی، جس طرح تسی کافی کہہ لو ایہنوں، تے اوہ کافی ہوندی اے، اوسے طرح دی ایہہ اک غزل جیہڑی اے کافیانہ انگ وچ، صوفیانہ انگ وچ اوہ لکھی گئی کہ ایہہ ہن لگیاں توڑ نبھاویں، ایہہ ہن لگیاں توڑ نبھاویں بھلیا لوکا، ایہہ ہن لگیاں توڑ نبھاویں بھلیا لوکا، ویکھیں کدھرے بھل نہ جاویں بھلیا لوکا۔ ایہہ ہن لگیاں توڑ نبھاویں بھلیا لوکا، ویکھیں کدھرے بھل نہ جاویں بھلیا لوکا۔ ہویا جرم تے ساڈے پلے پا دیویں، ہویا جرم تے ساڈے پلے پا دیویں، اپنے متھے وٹ نہ پاویں بھلیا لوکا۔ ہویا جرم تے ساڈے پلے پا دیویں، اپنے متھے وٹ نہ پاویں بھلیا لوکا۔ تے میری نیک گواہی اوتھے کوئی نہیں ہونی، میری نیک گواہی اوتھے کوئی نہیں ہونی، میری پرہا آپ مکاویں بھلیا لوکا۔ میری نیک گواہی اوتھے کوئی نہیں ہونی، میری پرہا آپ مکاویں بھلیا لوکا۔ سنیا کل توں ساڈے شہروں لنگھنا اے، سنیا کل توں ساڈے شہروں لنگھنا اے، ساڈی گلی وی ہوندا جاویں بھلیا لوکا۔ تے سانوں اکو شوق اے تینوں ویکھن دا، سانوں اکو شوق اے تینوں ویکھن دا، ہور نہ تسیاں نوں ترساویں بھلیا لوکا۔ سانوں اکو شوق اے تینوں ویکھن دا، ہور نہ تسیاں نوں ترساویں بھلیا لوکا۔ تے میں تے یارا عشق دا قاعدہ پڑھیا نہیں، میں تے یارا عشق دا قاعدہ پڑھیا نہیں، توڑ نبھان دا چج سکھاویں بھلیا لوکا۔ میں تے یارا عشق دا قاعدہ پڑھیا نہیں، توڑ نبھان دا چج سکھاویں بھلیا لوکا۔ ایسے لئی تے تیریاں راہواں تکنا واں، ایسے لئی تے تیریاں راہواں تکنا واں، مینوں آ کے راہ وکھاویں بھلیا لوکا۔ ایسے لئی تے تیریاں راہواں تکنا واں، مینوں آ کے راہ وکھاویں بھلیا لوکا۔ ایہہ گدا بس اکو ترلا لیندا اے، ایہہ گدا بس اکو ترلا لیندا اے، میرے لوں لوں وچ سماویں بھلیا لوکا۔ تے سنیا کل توں ساڈے شہروں لنگھنا اے، ساڈی گلی وی ہوندا جاویں بھلیا لوکا۔ تے میری نیک گواہی اوتھے کوئی نہیں ہونی، میری پرہا آپ مکاویں بھلیا لوکا۔ ایہہ ہن لگیاں توڑ نبھاویں بھلیا لوکا، ویکھیں کدھرے بھل نہ جاویں بھلیا لوکا۔ امید کرنا کہ صوفیانہ انگ وچ لکھی گئی ایہہ غزل تہانوں پسند آوے گی۔ پسند آوے تے لائک کرو، شیئر کرو سنگیاں دے نال، تے چینل نوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو، بیل آئیکن وی دباؤ تاکہ ہر آؤن والی ویڈیو تہاڈے تک پہنچے۔ اسی وی کوشش کر رہے ہاں کہ اچھی شاعری، اچھا ماحول، اچھی چیز جیہڑی اے تہاڈے ذوق دے مطابق تہاڈے نال شیئر کیتی جائے۔ اس کوشش دے وچ ساڈی حوصلہ افزائی کرو تے چینل نوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو۔ بھیک صابر صابری نوں اجازت دیو۔ رب راکھا۔